سید المرسلین سید المرسلین ختم الانبیاء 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 جندے قدماں دے تلے سدرات المنتہا جندے قدماں دے تلے جندے قدماں دے تلے سدرات المنتہا جندے قدماں دے تلے سدرات المنتہا جندے قدماں دے تلے سدرات المنتہا بہت حسین جہانی اتے میرے آقا دے وانگو حسین کتھے تے کئی دلکش چہرے پاداد گئے وانگو آقا دے مہجبین کتھے تے بہت سچے جگتے آدھے رہ گئے پر صادق اور امین کتھے بہت فرق کریم حبیب طاہر کتے دور تے عرش برین کتے سید المرسلین ختم الانبیاء سید المرسلین ختم الانبیاء جندے قدماں دے تلے سدرات المنتہا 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 دوستو توجہ کرنا شعر پیش کرنا چاہتا حد مک دیئے جتے سڑے خیالات دے حد مک دیئے جتے سڑے خیالات دے حد مک دیئے جتے حد مک دیئے جتے حد مک دیئے جتے سڑے خیالات دے شان اتھوں شروع ہوندی شاہ کائنات دی شان اتھوں شروع ہوندی شاہ کائنات دی شان اتھوں شروع ہوندی شاہ کائنات دی میرے آقا دی بلندی میرے آقا دی بلندی میرے آقا دی بلندی بس جاندا خدا جندے قدماں دے تلے سدرات المنتہا جندے قدماں دے تلے سدرات المنتہا جندے قدماں دے تلے سدرات المنتہا او کبھیے ساریاں قومات ساریاں امتہ جمع ہیں ساری مخلوق جمع ہے سب بندی ہو گئی ہے حق تغی بندہا جناب آدم دی قوم نو پہلے جنت بھیجنا یا جہنم دا فیصلہ فرماوینا اللہ دی قسم کھا گیا کھا بڑی ذمہ داری جناب قیامت دی دیوارے ساری مخلوق سونے محمد کریم دو تار کے کھڑیے اکھا لئی کھڑن کملی والے مصطفیٰ تھے کیا برسی شعر پیش کرنا چاہنا امت محمد مصطفیٰ دا شان دکھنا اسی یوم حساب اسی یوم حساب حسی حشر بپا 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 حبیب عشق کو توجہ کرو ایک بھی گال انوکھی اللہ نے ذہن پاتی ہے سٹنا چاندہ جرے نبی دی عاشق کو نبی دی محبت نظر اللہ نیاز اللہ ایک دفعہ حج چاکہ کو سبحان اللہ نبی دی عاشق کو عاشق سارے نبی دو توجہ کر کے کھڑن نمانی بوٹھی کر کے جنہیں بال ماں تو دے دے ایمیں سارے دے دے کھڑن تے آدھے کھڑن آدھن یا رسول اللہ یا حبیب اللہ بیکار ہمیں لجپال سیاں یار ذوق پڑھو میں پڑھتا بھی ہوں ادھے یا رسول اللہ معاشر دا میدان نفس و نفسی دا عالم کوئی کئی دا کہنی بیکار ہمیں
لجپال سیاں تے تسا نظر کرم فرمائے بہوں اوکھے سوار سنی دے صدا آپ خیال رکھا ہے تے پلے عمل نمی سائے عیب ہمی پلے عمل نمی بلکہ یہ کھاں پلے عمل نمی پلے عمل نمی تے سائے عیب ہمی تے سیاں ہے کہ ایسا لواہے کیا ہے کسوہ میدانی معاشر ہاتھ پکڑ کے آنکھ لواہے آسیوں میں حساب حسی حشر بابا آسیوں میں حساب حسی حشر بابا آسیوں میں حساب حسی حشر بابا ساری امتہ دا سیلاب رب روک دے گا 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 جانی جنت چے پہلے جانی جنت چے پہلے جانی جنت چے پہلے جانی جنت چے پہلے امت مصطفی جندے قدمت تلے سدرات المنتہا جندے قدمت تلے سدرات المنتہا جندے قدمت تلے سدرات المنتہا سید المرسلین ختم الانبیاء سید المرسلین ختم الانبیاء جندے قدمت تلے سدرات المنتہا جندے قدمت تلے سدرات المنتہا کون مکان فخر کون مکان سر ارشاد من فخر کون مکان سر ارشاد من فخر کون مکان سر ارشاد من کر آقا دے حوالے اپنا تن من دھن کر آقا دے حوالے اپنے تن من دھن کر آقا دے حوالے اپنے تن من دھن کل طاہر شفاعت کرسی مصطفیٰ کل طاہر شفاعت کرسی مصطفیٰ جندے قدمت تلے سدرات المنتہا جندے قدمت تلے سدرات المنتہا سید المرسلین ختم الانبیاء سید المرسلین ختم الانبیاء جندے قدمت تلے سدرات